ارشاد فرمایا سونے لب کھول کے اعلان کر دے نہ کافرانو کہہ دے او کافرو جڑے خداواں دی تسی عبادت کر دے جے انہاں دی عبادت میں نہیں کرنے والا میں انہاں دی عبادت نہیں کرنے والا تو اللہ کریم نے ارشاد فرمایا وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ میں بھی خدا دی توحید بیان کر رہا ہوں تسی بھی خدا دی توحید بیان کرو تو اونچا بولو سبحان اللہ سورہ اسراء دی پہلی آیت پاک اللہ نے یہ تو آغاز کیتا سبحان الذی اسراء یہ دا مطلب ہے سبحان دا مطلب ہے پاک ویسے لغت دیاں بڑیاں کتاباں دے وچ سبحان لفظ دا مطلب ہے ہی کوئی نہیں لفظ سبحان دا مطلب ہی کوئی نہیں ویسے کیا جاندہ اصطلاحی طور تے سبحان دا مطلب پاک ہے سبحان اللہ اللہ پاک ہے لیکن لغت دیاں بڑیاں کتاباں اٹھا کے ویکھو سبحان دا مطلب ہی کوئی نہیں لکھیا معنی کوئی نہیں لکھیا ہویا تو علماء ارشاد فرماندے نے وہ لوگوں اے گل جان لو خدا فرماندہ سبحان اللہ اے اللہ دی ایک صفت ہے سبحان اللہ سبحان اللہ سبحان دا معنی نہیں سمجھ آ چاہتا جن دی صفت سمجھ نہیں آندی خدا کی میں سمجھ چاہ جاوے گا وہ خود خدا کی میں سمجھ چاہ جاوے گا لیکن اصطلاحی طور تے سی کہنا سبحان اللہ دا مطلب ہے اللہ پاک ہے ایمانداری نال دسیا جے اللہ فرماندہ فَذْكُرُونِي اذکرکم تم میرا ذکر کر میں تیرا ذکر کرانگا جی اینے لوگاں دے وچ اسی بیٹھ کیا کہ یا اللہ تو پاک ہے رب فرشتہ دی محفل فرماوے گا اے بندیا تو مینوں پاک کہنا ہے اے فرشتہ تسی گواہ جو میں آدھے بندے نو گناہاں تو پاک کر چھڑے آ جائے تو اللہ کریم نے ارشاد فرمایا الہکم الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم اللہ نے ارشاد فرمایا تو ہاڈا خدا کلا ہے تو ہاڈا معبود کلا ہے دنیا دے اتے جاگے اللہ رب العزت نے عالم رواں دے وچ جدو ساریاں دی روحاں نو پیدا فرما لیا اللہ فرمایا اللہ استغفر ربکو کیا میں تو ہاڈا خدا نہیں حمزہ استفہام یاد اللہ نے سوال کیتا کیا میں تو ہاڈا رب نہیں کیا میں تو ہاڈا خدا نہیں قالوا بلا سارے آنکھیں یا اللہ تو ہی ساڈا معبود ہے تو ہی ساڈا خدا ہے دنیا تے آکے کوئی اگ نو پوجن لگ پیا کسی نے بتاں دی عبادت شروع کر دیتی کسی نے ستارے نو خدا بنا لیا کسی نے چاند نو خدا بنا لیا کوئی سورج دی عبادت کرن لگ پیا کوئی زمین دی عبادت کرن لگ پیا کسی نے گاؤں نو ماتا کہنا شروع کر دیتا لیکن ایمانداری نال دسیا جے اللہ نے دنیا بعد چ بھیجے آئے تینوں تے مینوں دنیا تے بعد چ بھیجے آگ اپنے معبود ہون دا اقرار پہلے کرایا ایمانداری نال دسیا جے جڑا اللہ کسے اگے سارے نہیں جھکن دیندا ساڈا دل کسے اگے کدو جھکن دیوے رب پسند نہیں کردا کہ میرا بندہ کسے اگے سر جھکاوے اگر تواڈے ذہن وچ تے سوال پیدا ہوئے کہ فرشتیاں نے حضرت آدم علیہ السلام نو سجدہ کیوں کیتا سی میں جواب دے جاواں سجدے دیاں دو قسماں ہوندیاں نے سجدہ تعظیماً اور عبادتاً حضرت سیدنا آدم علیہ السلام نو جڑا فرشتیاں کولو رب نے سجدہ اور رب نے حکم دیتا سی اور رب دے حکم تو ہویا سی رب نے حکم دیتا فرشتوں سجدہ کرو وہ ہے سی سجدہ تعظیمی طور تے سجدہ کیتا گیا اللہ نے ارشاد فرمایا سے نا فرشتیاں کل جدو مشورہ لیا فرمایا انی جاعل فی الارض خلیفہ میں زمین نے چاہتا نائب بنان والا وا فرشتیاں عرض کی تھی یا اللہ نہ بناویں جا کے خون ریزی کرے گا دنگا فساد کرے گا اللہ نے ارشاد فرمایا انی اعلم ما لا تعلمون عالم واحد متکلم جڑا میں جاننا رب فرمایا جڑا میں جاننا تسی نہیں جان دے تے فرشتے عرض کردے نے یا اللہ ساڈے کول تے او علم ہے نا جڑا تو عطا فرمایا اسی تے بس وہی جاننے ہاں اسی تے بس وہی جانے ہاں بارکیف اللہ رب العزت نے عالم ارواح دے وچ جدو فرشتیاں کولو کرایا سجدہ اس وجہ تو کرایا سی اللہ نے ساریاں چیزاں دے نام حضرت آدم علیہ السلام نو سکھا دیتے بعد فرشتیاں کولو پوچھا فرشتیاں دسو کی ایدا کی نام ہے ایدا کی نام ہے یا اللہ ساڈے کول تے نہیں علم اسی او صرف جاننے جڑا تو سکھایا ہے
تے حضرت آدم علیہ السلام کو پوچھا کہ حضرت آدم علیہ السلام نے سارا کچھ بیان کر دیتا تے ادو اللہ نے ارشاد فرمائے اے علم دے وچ تہاڈے تو اگے وے لہذا فرشتے انہوں سجدہ کرو۔ تخلیق آدم بہت بڑا عنوان انشاءاللہ میں چھیڑاں گا ویلے دنہ دے وچ حضرت آدم علیہ السلام دی تخلیق کیویں کیتی گئی، کیڑے کیڑے مراحل دے وچوں گزرے، حضرت آدم علیہ السلام نو سجدہ کیوں کیتا گیا، جڑی تفصیلی بات سے میں ادو عرض کراں گا۔ بارکیف اتنا سن لو کہ حضرت سیدنا آدم علیہ السلام نو سجدہ کرایا گیا تعظیمی، لیکن اس تو بعد ہن نہ عبادتاً سجدہ جائز ہے خدا تو بغیر کسی نو نہ تعظیمی۔ اگر کسی دربار تے جا کے دیکھو اے نہ سوچا جے میں وابی ہو گیا ہوں، میں وہ سنی ہوں جمیل قادری، مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا صلاۃ و سلام۔ میں اپنے عقائد دی تصحیح کر رہا ہوں بھائی، درباراں تے سجدہ حرام ہے۔ اگر کسی نو ویکھو کہ دربار تے سجدہ کردہ پیا بالکل غلط کر رہا ہے، غلط کر رہا ہے، غلط کر رہا ہے۔ کسی ولی نو سجدہ کرنا جائز نہیں، کسی نبی نو سجدہ کرنا جائز نہیں، سجدہ صرف اللہ دے واسطے وے، سجدہ صرف اللہ دے واسطے۔ جب پچھلے جمعہ میں مثال دیتی، مرشد او ہوندا ہے، مرشد نہیں ہوندا، مرشد ہوندا ہے۔ مرشد او ہوندا ہے جڑا راہ وکھاوے، تے جے مرشد اگے راہ وکھاوے نہ اپنے کول ہی روک لوے اے ہی سارا کچھ میں ہی سارا کچھ، اگلا راہ نہ وکھاوے تو مرشد نہیں ہوندا۔ لہٰذا مرید ہونا ہے تے کسے عہدہ ہو جیڑا تیرا بازو پکڑے تے تینوں او خدا والا سیدھا راستہ وکھا دے وے، جندی زندگی تے عمل کر کے تو خدا تک پہنچ جاویں، جندی اسوہ تے تو عمل کر کے خدا تک پہنچ جاویں، تیری جنت آسان ہو جاوے، صراط مستقیم تینوں مل جاوے۔ باہر کیف حضرت آدم علیہ السلام نے سجدہ کرایا گیا تعظیمی اور وجہ سے علم۔ میرے شیخ کامل مفسر قرآن حضرت علامہ مولانا حضور فاتح عیسائیت پیر ابو نصر منظور احمد شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ شیخ الحدیث مبانی جامعہ فریدیہ ساہیوال، آپ حضور نے ایک بڑی پیار دی گل فرمائی۔ آپ ارشاد فرماندے نے کہ علم انسان دا خاص ہے، علم انسان دا خاص ہے، یعنی علم صرف اللہ نے انسان نو ہی دیتا ہے، اس واسطے تو فرشتے نے سجدہ کیتا سی۔ بابا جی نے بڑے پیار دی گل ایک سنائی، جی اجازت تو پھر میں عرض کراں بھائی۔ ان میں لگ رہا کہ اے میرا جڑا ہے خطبہ جمعہ اگلے تک بھی نہ چلا جاوے، بارکہ میں کوشش کروں گے کہ آج وائنڈ اپ کر لما اپنی گفتگو نو اس عنوان نو۔ حضرت سیدنا آدم علیہ السلام نو اللہ نے علم دیتا تے سجدہ کرایا، علم ہے انسان دا خاصا۔ اگر کوئی انجینئر ہوئے نا تو کہ میں بڑی پیاری عمارت بنانا، اے ان دا خاصا نہیں ہے۔ چڑیا دا گھونسلہ ویکھیا نا سانے، انسان نہیں اس طرح بنا سکتا جی میں چڑیا بنا لیں دی ہے۔ پتہ لگ گیا انجینئر تے اللہ نے چڑیا نو بھی بنایا ہے۔ طبیب لے لو، حکیم لے لو، ڈاکٹر لے لو۔ ایک جنگل دے وچ نا ایک بندے دا گھر سی تے انہیں جتھے بھی روٹیاں لکا کے رکھنیاں، جنگل دے وچ باندر آندے سن تے ان دے روٹیاں چوک کے ساریاں کھا جاندے سن۔ بندہ بڑا تنگ ہو گیا کہ علاج کی کرا، ایک بندے دے کول گیا، ایک حکیم دے کول کہ میں انہوں نے کوئی زہر دیو یا کوئی اس طرح دی چیز دیو، بندر آ کے میری روٹیاں کھا جاندے نے، میں جتھے بھی چھپاواں نکال لیندے نے، ڈھونڈ لیندے نے۔ انہوں ایک زہر دیتی کہ اے زہر لے جا آٹے دے وچ ملا کے روٹیاں پکا لیں تے رکھ دیں، جیڑا بندر کھاوے گا پھر بچے گا نہیں، تیری جان چھوٹ جاوے گا۔ انہوں نے کہا جی ٹھیک ہے۔ سن کے حیران ہوا کہ وہ زہر لے آئے، آٹے دے وچ ملایا، روٹیاں پکا لیاں تے روٹیاں پکا کے پہلے لکو کے رکھدا سی، چھپا کے رکھدا سی، آج باہر ویڑے چ رکھ دیتی گا۔ ہن باندر جدوں کھان دے واسطے انہاں ویکھیا بھی کوئی کم گڑبڑ لگدا ہے، پہلے لبڑیاں پیندیاں سن، کدے کتے تے اج سامنے ہی پئیاں نے۔ حاجی صاحب حیران ہو کے باندراں دا جڑا سردار سی وڈا بندر کہنے لگا تسی ذرا ٹھہرو میں ذرا چیک کر لواں۔ انہیں چیک کیتا، ٹیسٹ کیتا نا تے کہنے لگا ٹچ بھی نہ کرے آج، چھونا بھی نہیں، کھانا تو دور دی گل ہے، چلو واپس۔ ہن گھر دا مالک چھپ کے ویندا پیا بھی اج باندراں دی موت کیویں آندی ہے نا، مینوں تنگ کیتا ہویا ہے، اج مردے کیویں نے، اے چھپ کے ویکھدا پیا۔ بندر سارے واپس چلے گئے، جنگل وچ گئے، جنگل وچ خاص قسم دی انہاں علامہ سے بوٹی تلاش کیتی، بوٹی تلاش کر کے نا واپس آ گئے، نالے روٹی کھاون نالے بوٹی کھاون، روٹیاں بھی کھا گئے تے بوٹی بھی کھا گئے، ایک بھی نہ مریا۔
پتہ لگیا کہ حکمت رب نے انہاں باندراں نوں بھی دتی سی لیکن جڑا علم ہے فقط انسان دا خاصہ ہے علم فقط اللہ نے انسان نو عطا فرمایا ہے علم جانوراں کو نہیں ہے پرندیاں کو نہیں ہے چرند کو نہیں ہے درختاں کو نہیں حجر کو نہیں شجر کو نہیں نباتات کو نہیں جمادات کو نہیں اے علم اللہ نے صرف انسان نو عطا فرمایا ہے اس وجہ تو اللہ نے فرشتیاں کو حضرت آدم علیہ السلام نو سجدہ کرائے اور سجدہ سی تعظیم نہیں ایتھو گل نکلی سی لہذا کسی دربار تے کسی نے ویکھو کوئی سجدہ کردہ پہ بالکل غلط کر دے سجدہ صرف اللہ دے واسطے بھی خدا تو بغیر کسی سامنے سجدہ نہیں کرنا اور سلام لیندے ہویا بھی نا بعض اوقات ایسے کسی نے سلام لینے تے تھوڑا اعلیٰ حضرت ارشاد فرماندے نے اے جھکنا بھی نہیں چاہیے صرف کھڑے ہو کے سلام لو اے جڑا سارے نا کیونکہ اندے سارے اشرف ہزار نے انسان سندا ہے ایک قوت سماعت سارے چ اللہ نے ویکھی رکھی ہے انسان ویکھدا قوت بصارت رب نے اے بھی سارے چ رکھی ہے بولدا قوت گویائی اللہ نے اے بھی سارے چ رکھی ہے اور انسان سنگدا ہے اے قوت بھی رب نے اے سارے چ رکھی ہے انسان سوچدا ہے دماغ بھی سارے چ اے گردن تو اوپر سارے جڑے مین قوتاں نے اشرف اعضاء نے جڑے اشرف اسم تفضیل اشرفو اشرفانی اشرفون اشرف اعضاء اللہ نے سارے گردن تو اتا رکھے نے لہٰذا اے سارے نہ جڑا رب چاہتا ہے کہ سر صرف میرے اگے جھکنا چاہیے ہے اس سر نو اسی جھکانا ہے صرف رب دے اگے سر نو جھکانا ہے راتاں نو جاگ کے رب دیاں عبادتاں کرنیاں نے اللہ رب العزت نے جدو اپنے پیاریاں دیاں شانہ دسیاں اللہ کریم نے ارشاد فرمایا الذین یبیتون لربہم سجدا و قیاما اللہ فرمایا دنیا والےو جڑے میرے بندے نے انہاں نوں راتاں نوں نینداں نہیں اوندیاں کدے کھڑے ہو کے میری عبادت کردے نے کدے کروٹاں تے میری عبادت کردے نے کدے رکوع کری جا رہے کدے سجدے کری جا رہے اللہ نے ارشاد فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب اللہ فرمایا دنیا والے ہو تسے کدے کوٹھیاں چ سکون لبدے ہو کدے کاراں چ سکون لبدے ہو کدے اولاد سکون لبدے ہو کدے دولت سکون لبدے ہو پر جڑے میرے بندے نے او میرے ذکر چ سکون لبدے اللہ نے فرمایا میرے بندے میرے ذکر چ سکون لبدے نے وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ تہاڈا رب یعنی تہاڈا الہ تہاڈا معبود ایک ہی معبود ہے رب الہ او ہے معبود اسی ہاں عابد عبادت کرنے والے او معبود اس میں مفعول دسی گئے جن دی عبادت کیتی جاوے عابد عبادت کرنے والا اسی ہاں عابد عبادت کرنے والے رب ہے معبود بھی کلا او دی صرف عبادت کیتی جا سکتی اور عبدیت عبد دا مطلب غلام بھی ہوندہ ہے عبدیت دا مطلب غلام بھی ہوندہ ہے میں تھوڑی دی بھی تشریح عرض کر دے وہاں جڑا غلام ہوندہ ہے نا پہلی گالے کہ غلام خود کسے چیز دا مالک نہیں ہوندہ او جنی پروپٹی دا مالک ہوندہ ہے حقیقی طور تے او دے غلام دے مالک دی ہوندی ہے دوسری غلام دی ایک خصوصیت ہوندی غلامیت شرط ہوندی ہے دوسری کہ غلام نو سارے حکم مننے پہندے نے غلام میں نہیں کہہ سکتا کہ آقا نے کہا کہ اے کرتے ہو آکے جی تُسی میں 10 کام آکھیں دن 10واں نہیں کردا تے 9 کرا لو نا غلامی دے بچ 10 آکھیں نے تے 10 تے 10 ہی کرنے پہنے دے تیسری غلامی دے بچ انسان جیڑا کماوے آدھا نہیں ہوندہ آدھے مالک دا ہوندہ اے ہے عبدیت ہے حجرہ شاہ مقیم والے پتہ لگیا رب ساڈا معبود ہے اسی رب دے عابداں اسی رب دے بندے اسی رب دی عبادت کرن والے رب ساڈا معبود اسی دے عابداں اسی غلام ساڈا اپنا کچھ بھی نہیں ہونا چاہیے
دنیا دے اتے جڑی دولت ہوگی جڑی پراپرٹی ہوگی اوتھے خرچ کریے جتے ساڈا مالک چاہتا ہے، جڑا اسی کما لویے او بھی ساڈے مالک دا ہوے۔ اگر رب سانو حکم دے اسی اگے چین چون نہ کریے، جویں جویں رب آکھے اوویں اوویں اسی کر دے جاویے۔ رب آکھے فجر پڑھ اسی دوڑ دے آئیے، رب آکھے ظہر پڑھ اسی دوڑ دے آئیے، رب آکھے عبادت کر اسی دوڑ دے آئیے، رب آکھے بڑے دا ادب کر اسی دوڑ دے آئیے، رب آکھے چھوٹے نال پیار کر لے اسی دوڑ دے آئیے۔ اگر رب آکھے پڑوسی نال حسن سلوک کر اسی پھر بھی دوڑ دے آئیے۔ رب آکھے تیری جائیداد وچ میں بیٹی نو وارث بنایا ہے، پھر پیچھے نہ ہٹیے۔ اگر وراثت وچ بیٹے دا حصہ ہے نال بیٹی دا بھی حصہ۔ اے رب دے قوانین نے، اسی رب دے عابدہ، رب ساڈا معبود ہے۔ تے جڑا ہوندا نا غلام ہوندا اپنا کچھ بھی نہیں ہوندا، غلام دی نہ پراپرٹی اپنی ہوندی، نہ کمایا مال اپنا ہوندا تے نہ کوئی مرضی اپنی ہوندی ہے۔ اسی رب دے بندے ہیں، ابدیت دی اے تین شرطاں نے، جو کماویے او بھی رب دا، جڑی چیز اسی مالک ہوئیے او بھی رب دی، اور رب جو حکم دے وے۔ اللہ قرآن مجید دے وچ ارشاد فرما رہا ادخلوا فی السلم کافہ، اسلام میں چاہیا تھا پورا پورا آ جا۔ تتر بٹیر والی پولیس ہی نہیں کہ ادھا تتر تے ادھا بٹیر، اسلام دے وچ آیا تے پورا پورا آ جا، اسلام میں چاہیا پورا پورا آ جا، عبد بن جا، عبد بن جا۔ رب تینو جی میں حکم ارشاد فرما دے وے، پھر اسی گردن کھچنی نہیں ہے۔ شتر مرغ والی پولیس ہی نہیں ہونی چاہیے دی۔ میں تے ایک مثال عرض کر دینا، شتر مرغ اے فارسی دے دو الفاظ نو ملا کے اے لفظ ایک بنایا گیا، اے مفرد نہیں مرکب ہے۔ مفرد دا مطلب ہوندہ ہے ایک مرکب جڑا ملیا ہوئے۔ شتر فارسی دے وچ اونٹ نو آکھیا جاندہ ہے تے مرغ دا مطلب ہے پرندہ۔ تو آڈے وچ اکثر نے شتر مرغ ویکھیا ہوئے گا، میں بھی ظاہری طور تے شتر مرغ دی ہائٹ بہت زیادہ ہوندی، ان دی جسامت بہت وڈی ہوندی ہے۔ شتر دا مطلب ہے پرندہ تے اونٹ تے مرغ دا مطلب ہے پرندہ، یعنی کہ وہ ہے پرندہ پر ہے اٹھ جڈا۔ میں پنجابی ترجمہ کر دیتا، اونٹ جتنا پرندہ۔ ایک بندہ نا شتر مرغ دے کول آیا، میں نے یاد ہے میں پہلے بھی ایک جمعہ دے وچ مثال دیتی سی، لہٰذا آج کافی سارے نئے من چہرے نظر آ رہے ہیں، میں تاں عرض کر رہا ہوں۔ شتر مرغ دے کولو کسی نے سوال کیتا کہ یار تو شتر ہے، شتر دا مطلب اونٹ ہے تے وزن چکیا کر۔ اونٹا دا کام ہے وزن چکنا، ایک جگہ تو سامان دوسری جگہ لے کے جانا تے سامان ٹرانسفر کریا کر تے پار چکیا کر۔ تے مسکرا کے کہنے لگا نا جی میں تے مرغ ہاں تے مرغ دا مطلب ہوندہ ہے پرندہ تے پرندیاں بھی کدے پار چکے، میں تے نہیں نا پار چکنا۔ اور دوسرا کول بندہ کھڑا سی، وہ آگے انہیں کہ حضور چلو پھر انج کر لینا، تسی مرغ ہو، مرغ دا مطلب ہے پرندہ تے پرندے اڑ دے نے، پار نہیں چکدے، پھر اڑیا کرو۔ پھر کہنا نا میں تے شتر ہاں تے شتر بھی کدے اڑے۔ ڈبل پلیسی، جی کسے شتر آکھیا تے آکھیا میں مرغ ہاں، جی کسے مرغ آکھیا تے آکھیا میں شتر ہاں۔ شتر مرغ والی پلیسی نہیں، رب دی بارگاہ وچ آ جائیے، رب دی بارگاہ دے وچ آ جائیے۔ نہ ساڈا مال اپنا، نہ ساڈی پراپرٹی اپنی تے نہ ساڈی مرضی اپنی، جویں رب آکھے اونج کر دے جاویے، جویں رب آکھے اونج کر دے جاویے۔ رب کعبہ دی عزت دی قسم ہے، رب دی مرضی تے چل لے، زندگی گزار لے رب دی مرضی دے اتے۔ علماء ارشاد فرماندے نے کہ رمضان آ جاندے، رمضان تو بعد عید آ جاندی ہے، اسی رمضان دے روزے رکھیے، اللہ سانو عید دے دیندا ہے۔ اگر ساری زندگی رمضان دے وانگ گزارے گا، پھر تیری موت عید دے وانگ آوے گی۔ زندگی گزار رب دی رضا تے، رب دی رضا تے گزار زندگی۔ آخر ایک میں حدیث قدسی عرض کران تے گفتگو ختم۔ رب فرماندہ اے ابن آدم، یعنی رب فرماندہ او میرے بندے
او میرے بندے میں نے ایک اور گل یاد آ گئی شارٹ جی اللہ رب العزت ایک دے فرشتے عرض کر دینے یا اللہ رب نے فرمایا جی میرے بندے جی میرے بندے جی میرے بندے فرشتے عرض کر دینے یا اللہ کدے انج نہیں ہویا آج یا اللہ تو فرما رہے ہیں جی میرے بندے ہویا کیے رب فرمایا فرشتے ذرا زمین وال ویکھو فرشتیاں زمین وال ویکھیا دریا دے کنارے ایک بت خانہ ہے بت دے سامنے ایک بندہ سجدے پہ آیا تے آندا یا سانامی سنم بت نو آکھیا جاندا ہے یا سانامی اے میرے بت اے میرے بت اے میرے بت وہ بولدا بولدا یا سانامی یا سانامی یا سانامی ان دی زبان چو نکل گیا یا سمدی اے میرے بے نیاز خدا فرشتے عرض کر دیں یا اللہ پھر کی ہویا اللہ فرمایا فرشتے بڑی دیر دا پکاری جا رہے یا سنمی یا سنمی یا سنمی اے میرے بت بت تے بولتا ہی کوئی نہیں ایک باری زبان جو نکل گیا یا سمدی اے میرے بے نیاز خدا بت بھی نہیں بول گا جے میں بھی جواب نہ دے مانگ پھر فرق کیڑا رہ گیا ہے میں دسنا چاہنا بت نو پکار دا رہا ہے بت تے بولتا کوئی نہیں میں نو ایک باری پکار آئی میں پہ کہنا جی میرے بندے جی میرے بندے جی میرے رب نو کدے پکاریے تے صحیح رب فرماندا اے ابن آدم ایک تیری چاہتے ایک میری چاہتے اگر تو انہوں فالو کیتا نا ان دی پیروی کیتی جڑی میری چاہتے پھر یاد رکھی تینوں او بھی مل جاوے گا جڑی تیری چاہتے یعنی تو میری چاہت انہوں مان لیا تے میں تیری چاہت بھی تینوں دے دے مانگا اگر تو انہوں نہ منیا جڑی میری چاہتے اللہ ارشاد فرماندہ پھر میں تینوں تھکا دے مانگا ان دے وچ جڑی تیری چاہتے پھر یاد رکھی اوہی ہونا جڑی میری چاہتے پنجابی اور سادہ کر دے اللہ فرمایا کہ دو قسم دیا چاہتا نے ایک تیری چاہت ایک میری چاہت اللہ فرمایا اگر تو میری چاہت دی پیروی کیتی تے تیری چاہت بھی مل جاوے گی اگر میری چاہت نو چھاڑ کے تو آدھی چاہت پیچھے لگ گیا تے لبنی او بھی نہیں پھر انجی ہونا ہے جی میں چاہاں گا پھر میری مرضی ہونی ہے زندگی گزار رب دی رضا دے واسطے رب دی رضا واسطے زندگی گزار زندگی دا جو کوئی کام کر رہے نیکی بھی کریں کسے نال حسن سلوک کریں تے کدے اے نہ سوچی کہ میرے نہ پھلا کرے گا میں نہ پھلا پہ کرنا نہ کسے نال نیکی کر یا اللہ صرف تینوں راضی کرن دے واسطے مثال دے طور تے کسے نو سوچ کے تو آکھے نا کسے نو سوچ کے میں پھلا کر رہا میں اندہ تے اے میرا پھلا کرے گا انہیں تیرے نہ پھلا نہ کیتا تے دل ٹوٹ جاوے گا نا لہذا امید ہی نہ رکھ امید رکھنی صرف رب دے واسطے اگلے جمعہ میں ایتھوں ہی اگلی بات چھیڑ لواں گا دعا ہے رب تعالیٰ ساڈی آجزانہ حاضری قبول فرمائے وما علینا الا البلاغ المبین